لو جی، انتظار دیاں گھڑیاں ختم ہوئیاں۔ اج 15 دسمبر سن 2024 تے اتوار دا دن اے تے الحمدللہ، الحمدللہ ساڈے مہمان جیہڑے آ رہے نیں، ناصر لمبڑدار صاحب گجرات توں، چوہدری سلطان حیدر وڑائچ صاحب گجرات توں، چوہدری محسن مچھیانہ فخرِ گجرات پنجاب پولیس جناب گجر صاحب، اوہ وی تشریف لیا رہے نیں، بیگو والے بٹ تشریف لیا رہے نیں اور ایسے طرح گوجرانوالے دے ماشاءاللہ ساڈے بٹ صاحب تشریف لیا رہے نیں۔ بڑی بڑی اج اچھی شخصیات تشریف لیا رہیاں نیں تے ایہدے نال ہی ایہہ تسی ویکھ رہے ہو نا، بڑا انتظام ہو رہیا ماشاءاللہ، سٹیج وغیرہ لگ رہیا اے، کرسیاں، ٹیبل، سارا نظام انتظام اسی اپنے مہماناں واسطے سارا کجھ بڑا سوہنا ارینج کر رہے آں۔ جنے وی ساڈے ویکھن والے نیں، سنن والے نیں، اوہناں ساریاں واسطے اک بڑی اچھی اور انٹرٹین واسطے ایہہ وی خبر اے کہ سلمان جوگی صاحب جیہڑے پنجابی فوک سنگر نیں، اوہ وی انشاءاللہ ساڈے اج اس دے پروگرام دے وچ 2 وجے تشریف لے آون گے۔ ساریاں نوں ایہہ میری دعوت اے کہ جیہڑے جیہڑے ویکھ رہے ہو، سن رہے ہو تسی، موسٹ welcome, ست بسم اللہ، جی آیاں نوں۔ میرا نمبر تہانوں نظر آؤندا پیا، ایہدے اتے واٹس ایپ بنی اے، بلکہ واٹس ایپ تے اس ٹائم نہ کریو، نیٹ بند اے، کال ڈائریکٹ کر لیو تے تسی ایڈریس پچھ کے تسی ایتھے پہنچ آوو۔ تہانوں اپنے پیار کرن والیاں دے نال تہانوں وی پیار کرن دا موقع ملے گا، سانوں وی تہاڈے نال مل کے خوشی ہوئے گی۔ اور جنہاں دوستاں نوں، پیار کرن والیاں نوں تسی ملنا چاہندے ہو، ویکھنا چاہندے ہو، اوہ وی انشاءاللہ اج پورے 1، 1:30 وجے ایتھے سارے پہنچے ہون گے۔ اور انشاءاللہ دیسی گیت وی سناں گے، نالے چوہدری ناصر لمبڑدار صاحب دیاں گلاں باتاں وی سناں گے اور وغیرہ وغیرہ، نالے کھانا پانی، چائے، ہر شے تہاڈے واسطے انتظام کیتا جا رہیا اے۔ سارا بندوبست ہو گیا اے۔ ایہہ ماشاءاللہ الحمدللہ بڑا سوہنا پروگرام اسی ارینج کر رہے آں، یعنی ترتیب دے رہے آں۔ سو اس واسطے موسٹ welcome, ست بسم اللہ۔ ویسے تے میرا مہمان خانہ ہر اتوار والے دن سویرے ٹائم نال ہی کھل جاندا اے، شام تک دوستاں نال ملاقاتاں ہوندیاں نیں، لیکن اج ذرا کو تھوڑی جیہی رونق ہور اے۔ سو اس واسطے ملنے آں اک نویں ویڈیو دے نال۔ دعاواں چ یاد رکھیو جی۔ اللہ حافظ، جزاک اللہ۔